ساڈے کولے ہن میں جیہڑی ہستی دا، جیہڑی شخصیت دا اعلان کرن لگا ہاں، اوہنوں کدھرے وی کوئی موبائل کھولدا ہے، فیس بک تے، نیٹ تے، ہند سندھ دے وچ اوہدا ناں گونجدا ہے۔ میری مراد ہے جناب عرفان انصاری صاحب تشریف لیاون تے اپنا کلام پیش کرن، کلام وارث شاہ پیش کرن۔ جناب عرفان انصاری صاحب۔ حضرات محترم، اک ہستی سی، میں وی انہاں دا انتظار کر رہیا ساں، اوہ آ گئے نیں تے اللہ ولوں ہی اوہ آ گئے نیں تے میری واری وی آ گئی ہے۔ کیا بات ہے۔ جی نہیں، اوہ نہ آؤندے تے میں جنا چر انہاں آؤنا نہیں سی، پڑھنا ہی نہیں سی۔ ہاں۔ ایہہ محبت ہے جی۔ ایتھے پنجاں چھیاں بندیاں نے کہ یار ہیر سناؤ، ہیر سناؤ، ہیر سناؤ۔ لو جی، اج میں سہتی تے جوگی دا اک ٹاپک تہانوں سنانا ہے۔ ڈاکٹر صاحب کولوں میں اجازت لے لئی ہے، بہتا لما نہیں، ایویں ادھے کو گھنٹے دی کھیڈ ہے۔ لو ہن تسی تیار ہونا ہیر سنن واسطے۔ اصل چ نا ہیر واسطے، اک بند ایتھوں پڑھ لیا، ایتھوں یا اوہ ویکھو نا، ایہہ محفل ہے تے چ حاضری ہوندی ہے۔ ہیر سنن واسطے نا ٹائم چاہیدا ہے۔ نہیں سمجھے؟ بھئی میں جو تہانوں چار پنج بند سناواں، کسے پاسے گل لگے۔ لو میں زیادہ لمے نہیں، چھوٹے چھوٹے تن چار بند سناؤنے نیں کہ سہتی موت ہے، کھیڑا عزرائیل ہے۔ جیہڑا فخر ہوندا ہے نا، موتوا قبل ان تموتوا دا جیہڑا مصداق ہوندا ہے، اوہدی اینی پاور ہوندی ہے کہ موت اپنے ہتھیں کھیڑے کولوں ہیر لیا کے دیندی ہے۔ ذرا ہن توجہ کرنی، ہیر میں تہانوں سنان لگا، تسی کہندے ہیر نہیں سناؤندے، کی خیال ہے؟ حضرات محترم، اک میں بند پڑھنا ہے سید وارث شاہ سرکار دی تعریف دا۔ کوئی ٹانکا، کوئی شعر، کوئی ہور گل اج میں نہیں کرنی۔ میں تن چار تہانوں بند ٹاپک سنانا ہے کہ سہتی اور جوگی جیہڑا ہے، انہاں جدوں اپنی پاور نوں دسیا نا، پاور نوں، تے فیر رانجھے جوگی the power ایڈی سی، سہتی نوں پیریں پینا پیا۔ جی، توجہ فرمانا۔ آؤ ذرا اس کٹھ دی، اگے تساں تعریف سن لئی ہے، تعریف میرے سوہنے خدا دی ہے، تے تعریف جیہڑی ہے نا، اودوں ہوندی ہے جدوں رب راضی ہووے۔ ایہہ ڈاکٹر صاحب دی ہر اک بندہ تعریف کیوں کر رہیا ہے جی؟ اس توں کر رہیا، انہاں تے اللہ راضی ہے۔ ایہہ بندے کیوں اینے آئے نیں؟ کیونکہ اس گھر تے اللہ راضی ہے۔ جنا تک اوہ توفیق نہ دوے، اوہ راضی نہ ہووے۔ اللہ دے راضی ہون دا سب توں وڈی نشانی پتہ کیہڑی ہوندی ہے؟ لوکاں دے دلاں چ نا محبت پا دیندا۔ کہو سبحان اللہ یار۔ لو دوستو، اک بند سنو وارث شاہ سرکار دی شان چ، انہاں دی بارگاہ چ، تے میں تہانوں بلا تاخیر سہتی تے جوگی دا مکالمہ سناؤنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ وارث پریم دے کھوہ پیا گیڑدا اے۔ ہن جاگنا ہی سا، اٹھ کے سناواں۔ لو جی، میں اٹھ پینا۔ وارث پریم دے کھوہ پیا گیڑدا اے، وارث پیار دے گیت پیا گاوندا اے۔ اوئے کتے سنگلی سٹ کے شگن بولے ہائے، تے کتے ونجلی پیا وجاوندا اے، تے کتے مست کیتے مست الست ہو جاوندا اے۔ اوئے کتے رٹھڑے یار مناوندا اے۔ ہن میرے ول ویکھیں۔ اوئے جنھے گرو دا وارا نہ ویکھیا اے، وارث اوہناں دی سمجھ نہیں آوندا۔ نعرہ حیدری۔ اوئے جنھاں گرو دا وارا نہ ویکھیا اے، وارث اوہناں دی سمجھ نہیں۔ ہن فیر کراں، میرے نال کہنا اے تساں۔ اوئے جنھاں گرو دا وارا نہ ویکھیا اے، وارث اوہناں دی سمجھ نہیں آوندا اے۔ سید امتیاز شاہ صاحب، بڑی سوہنی ہستی، ساریاں ہستیاں بیٹھیاں نیں، لیکن جدوں کوئی سید وچ بیٹھا ہووے تے بڑی گل ہوندی اے۔ میرے ول ویکھنا۔ وارث عشق دے ہو، اوئے وارث عشق دے باغ دے وچ بیٹھا تے کرے لفظاں نال گل کاریاں نی۔ کتے پریم دی ونجھلی وجدی اے، کتے عملاں واج خواریاں نی۔ کتے کاں نوں دے کے اوئے کونج جٹی، کتے کاں نوں دے کے اوئے کونج جٹی، کتے کاں نوں اوئے دے کے کونج جٹی، تے بازاں نال پیا لیندا اڈاریاں نی۔ وارث شاہ ہے پیر اوہناں عاشقاں دا، اوئے جنھاں جت کے بازیاں ہاریاں نی۔ لو سجنو، سرکار دی بارگاہ چ میں ایہہ شان پیش کیتی اے، کیونکہ میرا وعدہ اے، میں اج کسے وی ہور شاعر دا کلام نہیں پڑھنا۔ لو سماعت فرماؤ، پہلا شعر جیہڑا تہاڈی نذر کر رہیا، کیونکہ سہتی تے جوگی دا مکالمہ اے، اور میں انشاءاللہ ایہہ مکالمہ تہانوں مکالمہ وائز ہی سنانا اے۔ ذرا سماعت فرمانا، جیہڑا پہلا شعر تہاڈے سامنے پیش کر رہیا۔ مہربانی، مہربانی پتر۔ ہو، ایہہ ڈاکٹر صاحب دی تصویر لاونی وڈی ساری۔ منہوں اوت کتوتیاں بولنا ایں، ذرا ٹھاک زبان نوں گندھیا وے۔ رناں وچ دھناں کیا پسر بیٹھو، ہائے وے کسے بھاگ پری دیا چنڈیا وے۔ تے تیریاں کھرویاں چھلتراں اوئے صاف ہوسن کدوں، جدوں چاڑھ کھراد تے رندھیا وے۔ ہائے، اوکھے ویلے، اوکھے وقت چھڈاوسی کون تینوں، میاں وارثا رب دیا او بندیا وے۔ اوکھے وقت چھڈاوسی کون تینوں میاں وارثا، رب دیا بندیا وے۔ ایہہ مڈھ بنھ رہیا مکالمے دا۔ سہتی نوں جوگی پتہ کی کہندا اے؟ تیرا عشق اے بلوچ نال۔ کیہدے نال؟ ایہہ بلوچ کون اے؟ ایہہ مراد بلوچ اے۔ تے مراد بلوچ پتہ کون ہوندا اے؟ فقیر جدوں موت نوں مراد دوے۔ جیہڑے پڑھے لکھے بندے بیٹھے ہو، ہائے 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 ہائے۔ اوہ فقیر موت نوں وی مراد دیندا اے۔ جدوں مراد دا ناں لیا نا، بلوچ دا ناں لیا، ہیں؟ ایہی میں لائن کھلو کے پڑھنی، فیر میں بہہ کے پڑھنا اے۔ میرے ول ویکھنا۔ جدوں بلوچ دا ناں لیا تے سہتی اکھ کڈھ کے نا، اکھاں لال ہوئیاں تے جوگی نوں کہندی اے، ہو وے مڑ مڑ اٹھ بلوچ سمجھاونا۔ تیرے سنن دے صدقے جاواں۔ ہو مڑ مڑ اٹھ بلوچ سمجھاونا وے، تیری بڑی زبان چالاک ہے وے۔ تے جوگی نوں ہلا کے سہتی کہندی اے، وے تینوں خبر نہیں اونٹھاں والیاں دی، وے تینوں خبر نہیں اونٹھاں والیاں دی۔ ہن ویکھنا تسیں اے کہ اونٹھاں والے ہے کون۔ وے تینوں خبر نہیں اونٹھاں والیاں دی، ہو سسی جئیاں پھرن رولاک ہے وے۔ شاہ صاحب، متھے عاشقا، متھے، متھے عاشقاں ملے، اوئے منہ کالکاں نوں، پر عشق آپ ملامتوں پاک ہے وے۔ سہتی ہیر رانجھا وے سنے خادماں دے، سہتی ہیر رانجھا وے سنے خادماں دے۔ وارث شاہ وی جیہدا غمناک ہے وے۔ لے دوستا، اگوں سہتی دی گل سنیں۔ بھنڈ جھگڑیاں دی کئی کھول بیٹھوں۔ جے میں سراں لان بہہ گیا نا تے ٹائم بہتا لگ جانا اے۔ کلام سنو۔ چونہہ بندیاں نے کہیا، میں کہیا ایہہ نہ ہووے تے ایہہ الاما ای بن جاوے بھئی چونہہ بندیاں کہیا تے کلام نہیں سناؤن ڈئے۔ میرے ول ویکھنا۔ سہتی کہندی اے، بھنڈ جھگڑیاں دی کئی کھول بیٹھوں، وڈا مسکرا اے گنڈ باولا وے۔ اساں اک رسال ہے بھالیاں دی۔ اکو گل سن لو، میں گلاں نہیں کرنیاں۔ اوہ رسال کیہڑی اے؟ سہتی نے نا ملائی تے کھنڈ رلا کے نا اتے پایا کپڑا، تے اوہنے کہیا بھئی مکالمے نال تے میں ایہدے کولوں نہیں جت سکی، لے ہن اتے پانے آں کپڑا، تے جے تے ایہنے دس دتا نا کہ کپڑے دے تھلے کی اے، تے ایہہ فقیر اے، تے جے ایہنے نہ دسیا، تے فیر ایہہ فقیر۔ میرے ول ویکھیں۔ او بھنڈ جھگڑیاں دی کئی کھول بیٹھوں، وڈا مسکرا اے گنڈ باولا وے۔ اساں اک رسال ہے بھالیاں دی، ہائے بھلا دس خاں کی ہے راولا وے۔ اتے رکھیا کی ہے نذر تیری، کیونکہ تھال دے اتے وی کوئی شے رکھی سی۔ اک منٹ۔ اتے رکھیا ہے، اتے رکھیا کی ہے نظر تیری، تے گنے آپ توں بہت اتاولا وے۔ وے دسے بنا نہیں جاپدی ذات تیری، ہائے۔ تے چھڑے باجھ نہ تھیم دے چاولا وے۔ کی روک ہے قاصدا اے بس، تے سانوں دس خاں سوہنیا راولا وے۔ میرے ول ویکھنا۔ سہج نال سب کم نبھا ہوندے، ہائے۔ وارث شاہ نہ ہوویں اتاولا وے۔ تیرے ماں باپ دی خیر ہوئے، تیرے ماں باپ دی خیر۔ اے سہج نال سب کم نبھا ہوندے، وارث شاہ نہ ہوویں اتاولا وے۔ ہن توجہ رکھیا جے یار، بڑی مشکل میں تتا ہویا۔ اک منٹ یار، ادھر ہو جا، میرے ول ویکھنا۔ اگوں رانجھا پتہ کی کہندا اے؟ کہندا اے، ایہہ اتے پنج پیسے نیں۔ اوہنے پچھیا سی نا، میں اتے کی رکھیا اے؟ آہ سارے نوٹ سدھے کر۔ کنے پچھیا سی؟ سہتی نے پچھیا کہ میں تھال دے اتے کی رکھیا اے؟ میرے ول ویکھنا، رانجھا کہندا اے، اتے توں پنج پیسے رکھے نیں تے چول تے کھنڈ دا تھال اے۔ او ذرا میرے ول توجہ کرو، تہانوں میں ہیر سناؤن ڈیا۔ میرے ول ویکھو، اوہنے کہیا اتے کنے پیسے نیں؟ بولو تے سہی یار۔ پنج پیسے۔ تے تیرے کپڑے دے تھلے چول کھنڈ نیں۔ تے اوہ کی لیائی سی بھلا؟ ہیں؟ ملائی کھنڈ۔ تیرے صدقے، مینوں ہن پتہ لگ گیا بھئی ادھر بندے جاگن ڈئے آ۔ ہیں؟ ذرا توجہ کرو۔ اوہ ملائی کھنڈ لیائی تے نال اوہنے پچھیا اتے کی؟ رانجھا جوگی کہندا اے، اتے پنج پیسے نیں، تھلے کھنڈ تے چول نیں۔ سہتی کہندی، فقیر فقور کوئی نہیں۔ ہیں؟ تے اکھاں کڈھ کے نا، تے اوہنوں پتہ کی کہندی اے؟ ہو وے مگر تتراں دے اناں باز چھٹاں۔ تیرے صدقے جاواں۔ وے مگر تتراں دے اناں باز چھٹاں، جا چمڑے داند پتالواں نوں۔ اوئے اناں، اناں گھلیا امب انار ویکھن، اے اناں گھلیا امب انار ویکھن۔ تے جا لگائی لین کچالواں نوں۔ اے گھلیا پھل گلاب دے توڑ لیاویں، تے جا چمڑے توت سمالواں نوں۔ اکھ کڈھ کے کہندی اے، وے اناں، اناں مہرے لایا قافلے دے، ہائے، تے لٹوایا سو ساتھ دیاں چالواں نوں۔ نظر بجھ نہ لئی ہوئی، وے توں نظر نظر کوئی نہیں بجھی، توں فقیر کوئی نہیں۔ نظر بجھ نہ لئی ہوئی راولا وے، دسیں شیرنی چا مٹھالواں نوں۔ وے خچر پواندے چالڑے کرن لگوں۔ تسی وی ذرا اک منٹ سکون کرنا۔ اسیں پھاٹیا گتکیاں والواں نوں۔ ڈاکٹر امین صاحب، اوئے کر بندگی رب دی کشف پاویں۔ ماسٹر صاحب، اللہ تہانوں تندرستی دیوے۔ ہاں جی، کوئی گل نہیں، نعرہ مارنے، نعرہ تکبیر۔ سید آئے نیں تے سید دا حیا واجب ہے۔ اللہ تہانوں تندرستی دیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سید وارث شاہ سرکار۔ آئے اچی بولو، سید وارث شاہ سرکار، سید وارث شاہ سرکار۔ بسم اللہ۔ بہہ جاؤ پتر، ایڈی ٹھنڈ نہیں ہے۔ ہاں جی۔ جی، میں دوبارہ ہی پڑھاں گا، جے مینوں کتے سکون نال کتے میں پڑھ لواں تے بڑی گل ہے۔ کی خیال ہے؟ ایہہ ویکھو نا۔ جگہ خالی، بیٹھ جاؤ، تہاڈی مہربانی، آ جاؤ۔ ایہہ بھائی نوں کی گل ہے؟ ایہہ بھائی ہوری نا ساڈے ہیگے نیں میڈیا والے۔ میڈیا والے، لیکن کلام توں بعد کرن نا۔ تہاڈی گل ٹھیک ہے، لیکن اوہناں نے ایہنوں ہی تے ریکارڈ کرنا ہے۔ چلو۔ نہیں، نہیں، کرن دیو یار، اوہناں نوں کم کرن دیو۔ ٹھیک ہے۔ کرو، کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے جی، سوری بھائی۔ 2 منٹ ٹھہر جاؤ۔ ٹھیک ہے۔ پڑھو جی۔ یار، ایہنوں بہا یار۔ تھوڑا جیہا اک، جی، مہربانی، مہربانی، بہت شکریہ۔ ہن اگے ہو کے کہندا، لو بھاجی۔ اچھا، میرے ول ویکھنا ذرا۔ ہاں؟ مہربانی اوہدی جی، اوہنے لو بھاجی کہہ تا۔ ہن میں سناواں جی، تہاڈی مہربانی ہے بھائی۔ ہاں۔ اچھا بھائی، توں وی پیسے ہولی گن منہ چ۔ لو دوستو، سماعت فرمانا، بسم اللہ۔ ہو کر بندگی، کر بندگی رب دی کشف پاویں۔ تے صافی نہیں نصیب جھگڑالوآں نوں، لعنت رب دی جھوٹیاں ظالماں تے، لعنت رب دی جھوٹیاں ظالماں تے، تے رحمت سچیاں غصے دیاں ٹالواں نوں۔ کہندی جوگی، بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے۔ ہائے او تیرے صدقے جاواں۔ وے بھیڈاں وچوں توں کی پچھاننا اے؟ وے بھیڈاں وچوں توں اٹھ پچھاننا اے، تے چنگا جاننا اے کھنڈاں بالوآں نوں۔ تے ہس کے کہندی اے، وے ٹنڈ بنے نہیں تے دعویٰ مگھیاں دا، اوئے ٹنڈ بنے نہیں تے دعویٰ مگھیاں دا، وے تیرے جیہے بھناوندے ایہہ تالوآں نوں۔ جھوٹ آہندیاں شرم نہ آوندی اے۔ کنوں بھلا، کنوں؟ چوراں یاراں، چوراں یاراں تے ٹھگاں ادھالوآں نوں، وے جانن سار کی کھنڈ دے لڈوآں دی، جیہڑے کھان ابال کے آلوآں نوں۔ جیہڑے چالنے توں بنا بیٹھو۔ اکھ کڈھ کے پتہ کہندی اے؟ وے میں جاندی تیریاں چالوآں نوں، اک پلک دے وچ اسیں لبھ لئیے۔ ہائے، کنوں بھلا؟ چغل خور حرام نوالوآں نوں۔ گھر بار توں مار کے چک دئیے، وے گھر بار توں مار کے چک دئیے۔ تیرے جیہاں، تیرے جیہاں سائیاں جھگا گالواں نوں، وارث شاہ تنور وچ دب بیٹھا۔ کی بھلا؟ انھا گھلیا، انھا، اوہ جوگی نوں انھا کہن ڈئی، انھا گھلیا رنگنے سالواں نوں۔ لے جواب سننا ہن، کیونکہ میں جواب پیش کرن لگا۔ اگوں جوگی کہندا، کیوں میرے گل پین ڈئی ایں، کپڑا تے چک۔ نہیں یار، نہیں، انج نہیں۔ کی انج تے نہیں نا؟ ایہہ کڈی تڑ والا تہانوں کلام سناؤن ڈیا۔ اوہنے کہیا، کیوں مینوں بار بار اکھاں کڈھن ڈئی ایں؟ میں جو چول کھنڈ کہہ دتے نیں، تے فیر کپڑا تے پہلوں چک لا۔ ویکھو نا، تہانوں جو بندہ کہوے بھئی تھلے کی اے، تے تسی کہو آہ وے، تے ایویں تہاڈے گل پئی جاوے، پہلوں کپڑا تے چک لوے۔ ہن ویکھنا اگوں جوگی پتہ کی کہندا؟ ہو نی جا کھول، جا کھول کے ویکھ جو صدق آوے۔ جا کھول کے ویکھ جو صدق آوے، تے کیا، کیا شک دل اپنے پایو ای، نی کیا اساں سو رب تحقیق کرسی، نی کیا اساں سو رب تحقیق کرسی۔ ہائے، تے کیا آن کے مغز کھپایو ای۔ جا ویکھ، کپڑا چک، جا ویکھ کے کپڑا چک۔ جا ویکھ وسواس جو دور ہووے، نی کیا ددڑا آن مچایو ای۔ میرے ول ویکھیں، نی شک مٹے جے تھال نوں کھول ویکھیں۔ نعرہ حیدری۔ نی شک مٹے جے تھال نوں کھول ویکھیں، ایتھے مکر کی آن پھیلایو ای۔ دوستو، سیکنڈ لاسٹ میرا شعر اے، اس توں بعد میں آخری شعر پڑھنا اے۔ میرے ول ویکھنا ذرا۔ اسی کتھے قول دے کے آئے ہاں؟ نہیں دے کے آئے؟ او بھئی وعدہ نہیں کر کے آئے اسی؟ میاں صاحب، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ ہن میرے پیر دی منظر کشی ویکھنی اے۔ جوگی سہیتی نوں کہندا اے، ہو منزل دور، منزل دور، منزل دور، منزل دور تے اوکھڑا راہ جاپے۔ بھلا آکھ کیوں بھار اٹھایو ای، وارث شاہ میاں، وارث شاہ میاں، قول دے آیو۔ تینوں سمجھ لگی؟ سبحان اللہ آکھ۔ وارث شاہ میاں، قول دے آیو، ایتھے آن کے فیر بھلایو ای۔ سجنو، ہن اوہنے چکنا سی کپڑا، کیونکہ سہیتی نوں پک سی میں اپنے ہتھیں ملائی کھنڈ رلایا اے۔ ہیں؟ پک سی نا چاچا؟ ایہہ ویکھ، تیرے چہرے تے مسکراہٹ آ گئی اے تے میری حاضری ہو گئی۔ ہن سہیتی نے چکنا کپڑا تے سہیتی کہندی اے، میرے ول ویکھنا، ہن ویکھن لگی کپڑا چک کے۔ سہیتی کھول کے تھال ول دھیان کیتا۔ تے ہویا کی؟ کھنڈ چاولاں دا تھال ہو، گیا، اوئے چھٹا تیر فقیر دے معجزے دا، اے چھٹا تیر، او تیرے صدقے جاواں، اے چھٹا تیر فقیر دے معجزے دا، تے وچوں کفر دا جیو پرو گیا۔ جیہڑا چلیا نال یقین آہا، تے کرامات نوں ویکھ کھلو گیا۔ شاہ جی، گرم غضب دی آتشوں آب آہا۔ ڈاکٹر صاحب، ہن 10 کو منٹ ذرا ویٹ کرنا، کیونکہ تتا میں بڑا ہویا۔ میں کہنا کہ ایہہ تینوں سارا سال کوئی ایہہ نہیں کہے گا ایتھے ہیر نہیں پڑھیجدی۔ تے ہن 10 منٹ انتظار کریں، تیری مہربانی۔ میرے ول ویکھ۔ گرم غضب دی آتشوں آب آہا، تے برف کشف دی نال سمو گیا۔ جس نال فقیراں دے اڑی بدھی، او جس نال فقیراں دے اڑی بدھی، او اپنا آپ وگو گیا۔ ایویں ڈاڈھیاں ماڑیاں کیا لیکھا، اوس کھولیا او رو گیا۔ مرن وقت ہویا سبھو ختم لیکھا، جو کوئی جمیا چھونے چھو گیا۔ وارث شاہ جو کیمیا نال چھتھا، ایہہ سونا ترت ہی تانبیوں ہو گیا۔ لو جی دوستو، آخری شعر۔ میرے ول ویکھنا۔ سہتی بابا، آخری شعر مینوں پڑھ لین دے۔ ایہہ جیہڑا میں ٹاپک شروع کیتا نا، ایہنوں مکمل کر لین دے۔ سہتی نا ہتھ جوڑ کے پیریں پے گئی۔ ہیں؟ جدوں پیریں پے گئی نا تے پتہ کی کہندی اے؟ ہتھ بنھ کے کاوشاں کرے سہتی، دل و جان تھیں چیلڑی تیری آں میں، میرا ماں نہ باپ نہ بھین بھائی، ہائے نہ کوئی خصم، چاچا، نہ کوئی خصم تے نہ سہیلیاں میں، کراں باندیاں وانگ بجا خدمت تے نت پاوندی رہواں گی پھیریاں میں۔ وے پیر سچ دا اساں قبول جاتا۔ پہلوں اکھاں کڈھن ڈئی سی تے ہن کی کہن ڈئی اے؟ اے پیر سچ دا اساں قبول جاتا، نالے نال صدق مریدنی تیری آں میں، کرامات تیری اتے صدق کیتا، تیرے حکم دی کشف نے گھیریاں، گھیریاں، گھیریاں میں۔ وے ساڈی جان تے مال تے ہیر تیری، ساڈی جان تے مال تے ہیر تیری، نالے سنے سہیلیاں تیریاں میں۔ اگے بھل کے بول میں بول بیٹھی، ہن حق حقائقاں چھیڑیاں میں، اے تیرا شان شوکت نالے فیض دولت۔ اج تولیا گھت پنسیریاں میں۔ موت فقیر نوں کہندی اے، اساں کسے دی گل نہ وے کدے منی، تے تیرے اسم اعظم کفروں پھیریاں میں۔ اک فقر اللہ دا رکھ تقویٰ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اک فقر اللہ دا رکھ تقویٰ، ہور ڈھا بیٹھی سبھے ڈھیریاں۔ سجنو، میں مقطع پیش کرن لگا۔ تناں ہستیاں دے اگے، ماں پیو دے اگے، مرشد دے اگے تے رب اگے کدی بندہ پورا نہیں جے آ سکدا۔ اے میرے پیر نے کہیا سہتی دی زبانی، ذرا سماعت۔ بہت شکریہ پروفیسر صاحب، میرے ول ویکھنا۔ او وے مینوں کشف وکھا کے، کی وکھا کے؟ سارے بولو، کی وکھا کے؟ مینوں کشف وکھا کے، وے مینوں کشف وکھا کے مولیا، تیرے عشق فراق نے گھیریاں میں۔ پوری نال، وے پوری نال حساب نہ ہو سکاں، اے پوری نال حساب نہ ہو سکاں، ہائے وارث شاہ کی کراں دلیریاں میں۔ امتیاز شاہ۔ جی ماشاءاللہ۔ سننی بجی۔ جناب محمد عرفان انصاری صاحب تے ساڈے اج دی محفل دے وچ تشریف لیائے نے جناب ملک مبارک علی صاحب، جی آیاں نوں۔ جناب چوہدری عابد حسین بھمبے توں تشریف لیائے نے، جی آیاں نوں۔ جناب چوہدری محمد منشا بھٹی صاحب تھیہ شیخم توں چیئرمین نے ایتھے علاقے دے، جی آیاں نوں آکھنے آں۔ تے اج دی محفل جنہاں نے سجائی ہے، جناب ڈاکٹر محمد امین، جناب محمد رفیع اینڈ برادر، جناب مہر صداقت امین، جناب ڈاکٹر محمد امین، جناب ڈاکٹر محمد رفیع، جناب ڈاکٹر محمد اویس، جناب۔